نبی کریم علیہ الصلوۃ والسلام سرکار ایک جگہ تشریف لے گئے تے ایک امام نے کعبے شریف ال منہ کر کے تھوک دیتا. یہ ابو داؤد مشکات حدیث ہے. تے سونے کریم نے فرمایا صحابہ دے پیچھے نماز نہ پڑھیا. وہ نماز دا ویلا ہویا کیوں لگا صحابہ نے باہوں پھڑ کے پیچھے کرتا. انہوں نے کہا کی ہویا؟ انہوں نے کہا رسول پاک منع کر گئے علیہ الصلوۃ والسلام حضور دی بارگاہ سارے حاضر ہو گئے. حضور کی ہویا؟ انہوں نے فرمایا تو کعبے ال منہ کر کے تھوک کے خدا اور اس دے رسول نو اذیت دتی تے جڑا کعبے ال منہ کر کے تھکے نماز دے پیچھے کوئی نہیں. جڑا رسول اللہ نو بکواس کرے جڑا حضور دے صحابہ دے بارے بکواس کرے سونے نبی پاک دی پاک آل نو بکواس کرے. یہ گلاں سوچو تے غور کرو. اج تو بعد عہد کر لو کہ نماز صحیح العقیدہ سنی دے پیچھے 5 ویلے دی پڑھنی. ٹھیک ہے نا؟ ٹھیک ہے نا؟ آواز ان کٹ گئی ہے. ذرا سارے آکھو ذرا بولو ہاں. اے مینوں وہان لئی نہیں اپنے رب نو راضی کرن لئی. نماز 5 ویلے دی پڑھنی. رسول پاک سونے کریم علیہ الصلوۃ والسلام سرکار دی شریعت عمل کرو. جے غلامی رسول میں موت بھی قبول ہے، موت قبول ہے تے سونے دی پاک سنت داڑھی قبول کیوں نہیں ہیں؟ اور رسول پاک دی بارگاہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ تے کافر ہوندے نے داڑیاں بنا کے تے حضور انہاں تو چہرہ انور پھیر لیندے نے. حسن و پرویز دے بندے آئے تے جڑا نبی پاک دا امتی ہو کے داڑھی مناسی رسول پاک سرکار دے علیہ الصلوۃ والسلام او دے بارے حضور دا کی رویہ سوچو غور کرو. سوچ. سونے کریم نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدی و ولدی والناس اجمعین. انہیں دیر تک مسلمان نہیں ہو سکتا جنی دیر تک مینوں اپنے ماں باپ اولاد دنیا جہان دے سارے انسانوں تو ود پیار نہ کرے.